لاہور شہر دے اندر بیبیاں پاک دامنا مشہور نے ہیں، واقعی بیبیاں نے پاک دامنا نے، لیکن انہوں نے بارے جڑی گل مشہور ہے کی اکھیا حضرت عقیل جویں اس کتاب وچ لکھیا مولانا غلام رسول رحمہ اللہ نے فرمایا مشہور ہے میں یہ عقیل بن علی مولا علی دے پتر عقیل دی اولاد نے. عجیب گل ہے انہوں نے اگے خرد کیتا اس گل دا، فرمایا کہانی بنی جدوں امام حسین شہید ہوئے بیبیاں کربلا وچوں ٹریاں ادھروں ٹریاں بے سارا رلدیاں تھے آ پہنچیاں فلان او نانا کدی سوچی بھی نہ محمد پاک دی آل اولاد دی عزت ہوے تے کلی رلدی رہے کدی ممکن ہی نہیں. ادھر ویکھ مولانا غلام سرور قادری لاہوری رحمہ اللہ نے خزینۃ الاصفیاء دے اندر لکھیا ہے، فرمایا مشہور ہے میں یہ لیکن حقیقت نہیں. اگوں انہوں نے رد کرن دا جویں حق سی او ادا نہیں فرمایا، دلیل پیش نہیں فرمائی. دلیل میں دینا وا آخر 1.5 کروڑ دیا کتاباں کادے واسطے رکھیاں نے، لے جے گل دا ٹولا کے حقیقت تے نہ کھولیے تے پھر سانو چشتی کون آکھے. ادھر ویکھ سجنا قربان جاواں میں طبقات ابن سعد کٹی ویکھاں دے صحیح مولا علی دا پتر کوئی عقیل ہویا بھی ہے، لو قسم خدا دی کر گیا نہ چیلنج کر کے پہ کہنا وا شاہ علی دے پتراں وچوں کوئی پتر عقیل دے نام دا ہے ہی نہیں. عقیل مولا علی دے بھائی ہے سن مگر پتر کوئی نہیں. کیسی عجیب گل ہے. ہن تو توجہ ہے، شاہ علی دا پتر عقیل کوئی نہیں. 29 بچے بچیاں نے آپ دیاں مولا علی دیاں. طبقات ابن سعد نے سارے پتراں دے نام بھی لکھے نے، ساری بچیاں محترمہ تے صاحبزادیاں پاکاں دے نام بھی لکھے نے. انہاں وچ کوئی عقیل نام دا پتر کوئی نہیں. ذہن وچ رکھنا. ہاں عقیل ابن ابی طالب ہیں، یعنی ابو طالب دے پتر حضرت عقیل صحابی مولا علی دے بھائی ہیں، لیکن انہاں دی اولاد وچوں اگوں اے بیبییاں کوئی نہیں. وہ بھی تاریخ لکھ دی پئی ہے انہاں بیبییاں وچوں کسے دا نام انہاں دی اولاد وچ نہیں، یعنی مولا علی دیاں بھتیجیاں وچ بھی نہ کوئی نہیں نہ اولاد وچ. ہاں انی گل پایا ثبوت کو پہنچتی ہے کہ بیبیاں ہے بہت پرانیاں نے کہ داتا علی حجویری بھی ایتھے سلامی آستے حاضر ہوندے سن لیکن درباراں دے سامنے نہیں سن ہوندے، پیچھے بیندے سن. کیوں کہ اے بیبیاں پاک دامنا نے، لہذا انہاں دے دربار دے قریب جا بیٹھنا انہاں دی پردہ نشینی دے خلاف ہے. توجہ ہے، بولو سمجھ آ گئی حقیقت کہ نہیں آئی؟ بیبیاں پاک دامنا ضرور نے، کوئی پتہ نہیں کتھوں آئیاں نے، پیدا کدوں ہیں، وفات کدوں ہیں، کس سید دی اولاد نے، بس اتنا پتا ہے. اللہ والیاں نے اینا ضرور خبر ہے
ہے بھی بہت پرانے زمانے دیاں نے ہے بھی پردہ نشین نے لیکن ہاشا و کلا او کبھی مغالطے نہ رہنا مسلماناں دیاں بیبییاں انج پھر تر کے کبھی وقت نہیں گزاریا تے حضور دی آل اولاد تے ممکن ہی نہیں پاک محمد دی آل اولاد دی عزت رلے ممکن ہی نہیں ممکن ہی نہیں ممکن ہی نہیں اگر میں اس موضوع نو چھیڑ لواں موضوع نو چھیڑ لواں اللہ سونا پاک نبی دی سیدادیاں دی پاک محمد دی آل دی عزت کیویں محفوظ کرنا لگایا ہے لیکن انہاں درد نال کہہ جانا اتنا درد نال کہہ جانا پہلا تے کدی نہیں ہویا پہلا تے کدی نہیں ہویا پر اس جدید خبیث ماڈرن ماحول دی لعنت تے نحوست